چلو السلام علیکم دوستو، میں ہاں عثمان اشرف تے تساں ویکھ رہے ہو اپنا دیس پنجاب ٹی وی۔ ندیم کھرل صاحب مختلف جانوراں دیاں ویڈیو لے کے تہاڈے نال حاضر ہوندے رہندے نے۔ بڑیاں بڑیاں نسلی مجھاں تے گاواں تساں اس چینل تے دیکھیاں ہویاں نے، لیکن اج اسی ایک ایسی مشین دے بارے وچ گل کراں گے جڑیاں کہ تہاڈیاں مجھاں تے گاواں دوہاں واسطے بہت ضروری ہے۔ نہ صرف مجھاں گاواں واسطے بلکہ بکری فارمر جڑے نے یا جنہاں نے خرگوش وغیرہ رکھے نے انہاں واسطے بھی یہ مشین ضروری ہے، ایون کہ مرغیاں پالن والیاں واسطے بھی یہ مشین لازم قرار دیتی جاندی ہے۔ کیوں؟ کیونکہ ایک ملٹی پرپز مشین ہے، ادھے بڑے ہی زیادہ فنکشن رکھے گئے نے۔ جس طرح کے پہلے جو ہے ٹوکا مشیناں چل دیا سن، تو ویل دا ٹوکا بھی مشہور ہے تو ہور بھی بتھیرے ٹوکا مشیناں چل دیا سن، لیکن ادھے چ کی سی کہ ایک کام تے تسی لے سکتے ہو، یعنی پٹھے نو کرش کرنا، لیکن اس تو علاوہ اگر تسی او دے چ ونڈا وغیرہ گرائنڈ کرنا چاہو تے او نہیں کر سکدے، توڑی بری کرنا چاہو تے نہیں کر سکدے، تے کچھ مشیناں او سان جدے چ تسی ونڈا وغیرہ تے گرائنڈ کر سکدے سو، لیکن پھر او دے چ پٹھے نہیں سو کرش کر سکدے، او دے توڑی نہیں سو بری کر سکدے۔ اے او مشین ہے کہ جدے اندر تسی اے سارے ہی کام لے سکدے ہو، یعنی ونڈا بھی کرش کرنا، پٹھے بھی کرش کرنا، جانوراں نوں موٹا تازہ رکھن لئی آلو بھی بری کرنا، اس تو علاوہ بکریاں نوں پان واسطے توڑی بھی بری کرنا، سارے کام اس مشین کو لے سکتے ہو۔ صرف جالیاں دی تھوڑی بہت چینجنگ ہوئے گی۔ اگر تسا ونڈا گرینڈ کرنا ہے تو اس صورت چ جالی جڑی ہے آلریڈی جڑی لگی ہے وہی لگی رہے گی۔ توڑی اگر بریک کرنی ہے تو کیونکہ توڑی واسطے تھوڑی موٹی جالی رکھنی پہن دی ہے، موٹی جالی جو ہے وہ نال مل جائے گی، وہ تسی لا سکتے ہو۔ اس تو علاوہ جو یہ چھوارے وغیرہ بعض لوگ جانوراں نوں پاندے نے، وہ دے واسطے بھی تسی یہ مشین استعمال کر سکتے ہو، وہ دے واسطے گٹھلی سمیت جو ہے تسی چھوارا جڑا وہ بھی ادھے کرش کر سکتے ہو۔ تے ادھے چ میں تانوں ذرا فنکشن ادھے دکھا دینا، جویں اے ٹاپا لگا ہویا ہے ادھا، ایتھوں تساں جنے وی چارا جات نے یا کمال وغیرہ وی کرش کرنا ہے تو او تسی ایتھوں دی لاؤ گی، اے کھڑکی ادھی کھل جائے گی، اے نٹ لگا ہویا ہے، یہ نٹ کھلے گا تے تسی ایتھوں ایزیلی چارا جات وغیرہ لا سکدے ہو۔ تو جدوں تساں چارا جات وغیرہ کرش کرنے نے، او صورت چ اے سائیڈ والی کھڑکی وی تسی کھول لو گے، ادھروں کرش ہوندے جان گے، ادھروں سائیڈ تے نکلتے چلے جان گے۔ لیکن جدو تسا دوسرے ایک میڈیم جویں کہ مکئی ہے یا چنا ہے یا گندم وغیرہ ہے وہ بریک کرنا ہے، وہ تسی اتوں دی پاؤ گے کہ اے سائڈ والیاں دونوں کھڑکیاں، اے بھی کھڑکی تے اے بھی کھڑکی، اے تے بند رکھو گے تے اے تھلے کوئی توڑا وغیرہ تسی لا سکدے ہو یا دبڑا رکھ سکدے ہو، وہ دے وچ سارے جڑے نے گریڈین پیس ہو پیس کے وہ دے وچ آ جان گے۔ تے اے بھی دسدا چلنا کہ کیوں ضروری ہے، کیونکہ تسی جڑا مارکیٹ چوں ونڈا حاصل کردے ہو، بعض اوقات وہ ایسے کیمیکل ملائے گئے ہوں نے کہ جڑے وقتی طور پہ تہاڈے جانوروں کو فائدہ دے دے نے، لیکن بعد چ وہ نقصان بھی دے سکتے ہیں۔ یا جڑا تسی ونڈا حاصل کردے ہو ایک مقصد واسطے تو اچھا ہوتا ہے، مطلب فیڈنگ واسطے، لیکن وہی اگر ملکنگ واسطے استعمال کرنا چاہو وہ ایڈا کارآمد نہیں ہوں۔ یہ اگر مشین تہاڈے کول اپنی موجود ہے، ادھر چ تسی حساب لا کے بھی مطلب فیٹنگ والا ونڈا کہڑا ہے، وہ دے کہڑے کہڑے انگریڈینٹس نے، وہ سارے ادھر بریک کر کے تسی اپنا ونڈا تیار کر سکتے ہو۔ اس تو علاوہ اگر تسی جو ملکنگ والا ونڈا تیار کرنا ہے، اس حساب دا ونڈا تیار کر سکتے ہو۔ نہ صرف مشین حاصل کر سکتے ہو ساڈے کولوں، بلکہ ساڈے کول مختلف قسم دے مکسچر مشیناں بھی موجود ہوندیاں نے کہ ونڈا کرش کرن تو بعد جڑا تساں انہاں نوں مکس کرنا ہے، وہ بھی مشیناں موجود نے۔ وہ 60 کلو تو لا کے 500 کلو تک جاندیاں نے، جنہیں کلو کی کوئی آ کے اس حساب نال تیار کر کے دے دیتی جاتی ہے۔ یہ بھی مشین اگر کوئی وڈی مشین بھی اس کو حاصل کرنا چاہے، مطلب کاروباری پرپز واسطے وہ چاہتا ہے، تو وڈی مشین بھی اس کو تیار کر کے دیتی جا سکتی ہے۔ قیمت ادا دس دیا کہ قیمت یہ موٹر سمیت 46,000 روپیہ، 35,000 بغیر موٹر تو ہے، تو 11,000 روپیہ موٹر ہے، ٹوٹل 46,000 روپیہ یہ قیمت ہے۔ تو جی تھی وزٹ کرنا چاہو تو ڈسکے چاہ سکتے ہو، ڈسکا انجینئرنگ گجراںوالہ روڈ نزد بسم اللہ سی این جی، ڈسکا چ ڈسکا انجینئرنگ تے ہی آنا ہے، نام سمپل کر دیتا گیا، پہلا یو آر اے انجینئرنگ سی، وہ بعد سے دوستاں نوں یاد رکھنا اوکھا ہو جاندے سی، ڈسکے تے تساں آنا ہی ہے، ہن سیدھا جا نا ہے ڈسکا چ آنا ہے، ڈسکا انجینئرنگ تے سکون نال تسی آ سکدے ہو۔ نمبر وی سکرین تے چلدا پیا، اسی نمبر تے کال کرو تے اپنا آرڈر بک کرواؤ، کیونکہ فی الحال تو سٹاک موجود ہے، جی تھی دیکھ رہے ہو پیچھے کافی زیادہ سٹاک پہ، اجے اگر کوئی آ بھی جاتا ہے تو فی الفور مشین دیتی جا سکتی ہے، لیکن بعض اوقات سٹاک موجود نہیں ہوں، اس صورت دوست آتے جانے ہیں لیکن مشین موجود نہیں ہوں، تو اس صورت پھر یہ ہوں کہ آرڈر بک کروایا جاتا ہے،
15 دن بعد جو ہے آرڈر جو ہے وہ کلیئر کیتا جاندا ہے تے اگر تو بک کروانا چاہو تو آن لائن بھی بک کروا سکتے ہو کال کر کے اتنے آ کے بھی مشین حاصل کر سکتے ہو یہ جی موٹر دیتی گئی ہے یہ 2 horsepower کی موٹر ہے اچھی کنڈیشن جی 11,000 روپے اسی یہ چارج کر رہے ہیں اگر تسی اپنے مارکیٹ چ بھی خریدنا چاہو تو مارکیٹ تے جڑی بھی قریب لگدی ہے اتھوں موٹر خود خرید سکتے ہو 35,000 روپے دی تانوں اتھوں مشین مل جائے گی تے امید کرنے ہیں کہ تانوں یہ ویڈیو واہ واہ پسند آئی ہوئے گی اگر پسند آئے تو لائک شیئر کمنٹ ضرور کر دیو شیئر کرنے نال ذرا یہ ہوئے گا ہو سکتا ہے تسی یہ مجھاں دے ریلیٹڈ کام نہ کر دیو ہو یا ڈیرے دا کام نہ کر دیو ہو لیکن وہ دوست جنہاں نوں اس دی ضرورت ہے اس تک پہنچ سکے گی لہٰذا میں یہی ریکویسٹ کراں گا کہ انہوں شیئر لازمی کرو اس چینل اپنا دیش پنجاب ٹی وی نوں ضرور سبسکرائب کرو تاکہ نویاں آن والیاں ویڈیو تک پہنچتے رہن جزاک اللہ السلام علیکم